بسم اللہ الرحمن الرحیم او اللہ دا قرآن پڑھئے اللہ دے قرآن دی آواز آئی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ خلق کائنات دا قرآن بولیا اے میرے پیارے پیغمبر اور لوگوں نے مالک نے مخاطب کیتا فرمایا کہ اے دنیا والو کہ تواڈے واسطے میرے نبی دی زندگی نمونہ تواڈے واسطے میرے نبی دی زندگی مبارک ایک نمونہ میں تو حضرت اج سانو اپنے پیارے پیغمبر دی زندگی دا ذرا مطالعہ کریے تے پتہ لگدا ہے کہ ساڈے مصطفیٰ نے زندگی کیویں بسر کیتی 40 سال گزرن تو بعد میرے مصطفیٰ نے اعلان نبوت فرمایا اعلان نبوت کروں تو پہلے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے مکے دے کافراں نوں اکٹھا میری سرکار نے فرمایا کہ میرے بارے تسی کی کہندے ہو میرے بارے کی خیال رکھدے ہو انہاں عرض کیتی ہے کافر سی پر کافراں نے جواب دیتا اے اللہ دے سونے محبوبہ کہ تو صادق بھی ہے تے امین بھی ہے تو صادق بھی ہے امین بھی ہے انہاں کافراں نے ایک گواہی دیتی ہے کہ سونیا تو صادق اور امین ہے 40 سال زندگی بسر کرن تو بعد تو حضرت اسی نبی نے غلام پیارے رسول دا کلمہ پڑھیا اللہ دی توحید دا اعلان کیتا مصطفیٰ دی رسالت نو منیا تے ہن چاہیدا نا کہ اپنے آقا دی زندگی وال ویکھ کے اپنی زندگی نو بسر کرن دی کوشش کریے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے غلاموں نے حکم دیتا کہ زندگی انج بسر کرو میرے وال ویکھ کے زندگی بسر کرو کسی دے نال فراڈ نہ کرو کسی دے نال دھوکا نہ کرو کسی دا حق نہ کھاؤ اج ساڈے معاشرے دے اندر ویکھیا جائے بندے تو ہمسائے بھی تنگ نے محلے دار بھی ساڈے تو تنگ نے رشتہ داری ساڈے تو تنگ ہے پنڈ دیہات والے ساڈے نے حضرت میرے پیارے رسول دا طریقہ نہیں میرے پیارے رسول پوچھن تے کافر بھی کہن سونیا تو صادق بھی دے امین بھی ہے تو صادق بھی ہے امین بھی ہے اس طرح زندگی بسر کرو اپنے دے اپنے بیگانے بھی کہن کہ یار جو بھی سی پر کوئی انسان ضرور سی اے رسول اللہ دا غلام سی اس طریقے دے نار حضرت بندے نو زندگی بسر کرنی چاہیے جو اللہ تعالیٰ دا فرمان ہے انہوں منیا جائے جو میرے مصطفیٰ دا فرمان ہے ان دے تابع ہو کے زندگی بسر کی جائے ایک کوئی مقصد ہے تو حضرت جس مخلوق نے اللہ نے جنیاں مخلوقہ پیدا کی دیا ہر مخلوق اپنا اپنا کردار پیش کر لی جو مالک نے انہوں نے ڈیوٹی لائی حضرت اگر اس مقصد تو بھول چکی آوے اگر کوئی پھر گیا آوے وہ حضرت ایک انسان ہے ایک انسان ہے کہ جڑا اپنے مقصد میں بھول گیا آوے تو حضرت اپنے مقصد کو پہچانن دی کوشش کرو کہ اللہ نے سانو کس مقصد واسطے دنیا دے بھیجا اسی جس رسول دا کلمہ پڑھیا ہے انہیں محبت دا درس دیتا ہے آج ساڑی زبان اندر تلقین ہے دلان دے اندر نفرت ہے تو حضرت سارے معاملات اس وقت دور ہونگے زبان وچ مٹھاس اس وقت آئے گی اور دلان دے وچ نفرتاں دے جڑے پہاڑ نے اس وقت نکل گے جدو اسی سونے نبی دے طریقہ مبارک دے زندگی بسر کرانگے پیارے رسول دے طریقہ مبارک دے زندگی بسر کرانگے تے جیڑے رسول اللہ دے طریقے دے چل گیا زمانے وچ انہوں نے اللہ نے عزت والا بنا چڑھے آوے زمانے وچ اللہ تعالیٰ نے انہوں نے عزت والا بنا دیتا جنہاں نے اپنا طریقہ زندگی نو رسول اللہ دے طریقے دے مطابق چلائی
ایک یہودی بچہ سی، ماں انہوں نے ایک لباس پہنے تے جگہ جگہ تو پھٹے ہویا سی، جگہ جگہ تو لباس پھٹے ہویا سی، جسم نظر آندہ سی۔ اس بچہ کافر ضرور سی، یہودی ضرور سی، پر ہے غیرت مند سی، غیرت مند سی۔ ماں دا جو جسم نظر آندہ نا تے بڑا پریشان ہوگا کہ باپ دا سایہ سرتے کوئی نہیں، یتیم میں چلدا چلدا ماں کو گیا، اماں جی اجازت ہوئے دے چاچے دے بوئے تے نہ جاواں، چاچے دے بوئے تے نہ جاواں۔ یاد ہو مسلمان بھائیو، اے ماں تو اجازت نہیں، چلنے آؤ۔ جدو چاچے دے دروازے دے آیا، چاچے دے دروازے دے آن لگے، دستک دیتی، اندروں آواز آئی، کون ہے؟ پھر کہنے لگا چاچا میں آیا چاچے نے دروازہ کھولے آؤ، کہنے لگا کہ میں آیا، میں عرض کی تھی چاچا میرے سر دے باپ دا سایہ کوئی نہیں، میرے سر دے باپ دا سایہ کوئی نہیں، باپ دنیا تو ٹر گیا میں، چاچا میرا اور کوئی سہارا کوئی نہیں، ایک کپڑیاں دے سور دا مطالبہ کروا سے آیا واؤ، میں اپنی ماں دا لباس سلاؤنا میں کہ منو سوٹ دے دے، کپڑے دے دے۔ جدو یہ گل کی تھی چاچے نے تکا بھی ماریا، تماچا بھی ماریا، دڑا دیتا ہے واپس آ رہے آوے، جدو گلی بچ آ رہے آوے، اکھاں وچوں ہنجو جاری نے، قربان جاوا قسمت دا ستارہ جگ آوے، سامنے صحابی رسول ملے نے، آپ نے فرمایا او بچیا روتا کیوں وے؟ وہ بچہ بول کے کہنے لگا کی پوچھنا وے، ساڈا ہویا جو کوئی نہیں۔ فرمایا بچہ کہنے لگا میں روندہ تاوا ساڈا جو ہے جو کوئی نہیں۔ او مسلمان بھائیو، وہ صحابی رسول پوچھدا وے نالے کہندا وے کی مطلب ہے، اس گل دا مطلب کی ہے؟ تے وہ بچہ رو کے کہندا ہے، نالے روندا ہے نالے کہندا ہے دنیا اے ڈاڈی، اے دنیا اے ڈاڈی، پر اسی کماڑے تے ڈر دے افنا کری دے، ان ٹر جاونی محبوب جنا دے، نہ جوں دے نہ مر دے۔ تو حضرت کہنے لگے کہ ساڈا ہویا جو کوئی نہیں، سانوں گلے لاؤن والا کوئی ہویا جو نہیں۔ جنہوں نے گل کی تھی نا، اس صحابی رسول بول کے کہنے لگے، فرمایا پتر بچہ رونا، ایک دروازہ میں دسنا وا، جی کسی دا کوئی نہ ہوئے اس دروازے والا انہوں سینے لا لیندہ وے۔ جنہوں بچے نے گل سنی بول کے کہنے لگا یا کون ہے؟ وہ صحابی رسول بول کے کہنے لگا جندہ کوئی نہ ہوئے ہوندہ نبی محمد ہوندہ وے، جندہ کوئی نہ ہوئے ہوندہ نبی محمد ہوندہ وے۔ قربان جاوا اے بچہ چلدا چلدا ماں کو لے آیا، ماں نو کہنے لگا اماں چاچے نے ماریا بھی ہے، نالے تکے بھی دیتے نے، اماں جے تیری اجازت ہوئے تے میں نبیہ دے امام کول چلا جاوا۔ جدو ماں نے گل کی تھی، ماں نے گل سنی تے ماں کہنے لگی پترا اوندے کول نہیں جانا، سنیا جیڑا جاندا وے پھر اوندا ہی ہو جاندا وے، سنیا
جڑا اون دے کول جاندا پھر اوندا ہی ہو جاندا وے او مسلمان بھائیو جدوں اے گل کیتی اونے آکھے اماں مینوں جا تے لین دے پھر میں واپس بھی آواں گا اوندا کلمہ بھی نہیں پڑھاں گا ماں نے آکھیا جا پتر چلا جاؤں قربان جاواں مسلمان بھائیو اے بچہ چلدا چلدا میرے نبی دی بارگاہ وچ جدوں مسجد دے وچ آیا آن کے آواز دیندا این یا محمد این یا محمد تو آڈے وچوں نبی محمد کون ہے جدوں اے گل کیتی گئی انہاں صحابہ وچوں بول گیا کہن لگے او سامنے کالیاں زلفاں والا وے جندہ چہرہ ودھا والا وے جندے قدم زمین تے لگن اللہ رب العالمین قرآن اندر ذکر کرے لا اقسم بهذا البلد جدو سونے دے چہرے دا ذکر آوے اللہ رب العالمین قرآن اندر فرمائے والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى او مسلمان بھائیو او جدو نبی دے بارے اے بچہ پوچھ داوے اینا یا محمد تو اڈے بچو نبی محمد کون دسیا کیا جڑا کالیاں زلفاں والا ودوہا دے چہرے والا علم نشرہ دے سینے والا اے مہازاق دے کاجل والا ید اللہ دے گورے گورے ہتھا والا یاسین دے اسیریاں والا والفجر دی پشانی والا او سونا سامنے بیٹھا وے جدو اے گل کی تھی اے بچہ چلدا چلدا میرے نبی دی بارگاہ وچ آ جاندا وے اے بچہ چلدا چلدا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ تو مصطفیٰ دی بارگاہ ہوئے کوئی معمولی گھلتے نہیں نا دعائی اللہ تعالیٰ سارے نو مدینہ شریف دی حاضری نصیب فرما دے محبت نہ کو سبحان اللہ اے بچہ جدو مصطفیٰ دے این قریب آیا آن کے کہنے لگا سونیا لباس دمی یا نہ دمی پر کلمہ میں تیرا نہیں پڑھنا کلمہ تیرا نہیں پڑھنا جنہوں یہ گل کی تھی میری سرکار نے فرمایا بچہ کی میں آیا وے اے بچہ بول کے کہنے لگا سونیا میں لباس لین واسی آیا ہوں میری ماں دا جسم جگہ جگہ دو نظر آندہ وے منو لباس دے دیو میرے مصطفیٰ کریم علیہ السلام نے او چادر نو ہاتھ بایا جیڑی کالی کبلی دی چادر ہے میرے مصطفیٰ نے اتاری فرمایا لے پتر لے جا جدو یہ بچہ لائے کی آیا جدو واپس ہی آنے آوے قربان جاوا جدو واپس ہی آنے آوے جدو چادر لے کے واپس ہی آیا سینے نار لائی ہوئی وے اے چادر سینے نار لائی قربان جاوا او چادر جندیا قسمہ رب کھاوے اے او چادر حضرت جنیا قسمہ رب قرآن اندر چک داوے او مسلمان بھائیو سینے نار چادر لائی وے تنالے دل میں جو سوئی دا یارے آوے ادھر چاچا وے خونی رشتہ وے جیڑا گیا دروازے دے تے انہیں ماریا بھی تے تکے بھی دیتے نے ادھر کملی والا وے جیڑا خونی رشتہ بھی نہیں جن نار میرا کوئی تعلق بھی نہیں پر قربان جاوا سونے نے نالے کلمے دا مطالبہ بھی نہیں کیتا تے نالے منو چادر بھی دے چھٹی وے کوئی دعوے کہ نالے کلمہ بھی نہیں پڑھایا کوئی مطالبہ بھی نہیں گل بھی نہیں کوئی شرائط بھی نہیں پر سونے نے چادر بھی عطا کر چھڑی تھی او چادر جنہی قسمہ اللہ قرآن اندر چکدا جس چادر دا ذکر اللہ قرآن اندر او چادر ام المومنین حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک دن او مصطفیٰ دی چادر آپ نے اتے اوڑ لئی یہ تو اوڑی نا تے باروں اندر آ رہی ہیں سی باروں
اندر آ رہی سی تے او چادر اپنے جسم دے بارش دے قطریاں دے نال جسم یعنی کہ کپڑیاں دے بارش دے پانی دے اثرات نظر آ رہے ہیں. جب پانی دے اثرات نظر آ رہے سی تے سرکار دا جسم جڑا مبارک ہے وہ بالکل سکا تے کپڑے بھی سکے نے. ام المومنین حضرت امی عائشہ صدیقہ نے عرض کی یا نبی اللہ میرے جسم دے اوتے پانی دے قطرے تواڈے کپڑیاں دے اوتے نظر نہیں آ رہا پانی یہ بارش میرے اوتے نازل ہو رہی ہے. تے اللہ دے نبی نے فرمایا اے عائشہ یہ تیرا کمال نہیں یہ جڑی اوتے رحمت والی چادر لئی نا یہ اس چادر دا کمال ہے. اللہ دیاں رحمتاں نازل ہو رہی نے وہ تیرے جسم دے اوتے پئیاں پیندیاں نے. یہ او چادر حضرت اس بچے نو میرے نبی نے عطا فرمائی. جدو یہ بچے نے چادر لئی نا تے لے کے واپس نالے چلدا آ رہا نالے دل وچ خیال کردا آ رہا وے ادھر چاچا وے جن نے کچھ بھی نہیں دیتا تکے بھی مارے تے نالے مینوں چپٹا بھی ماریاں ادھر او وے جڑا کچھ لگدا بھی نہیں چادر بھی عطا کیتی نالے سونے نے پیار بھی کیتا وے. او مسلمان بھائیو یہ چادر لے کے جنوں گھر آیا واپس اماں کولے آیا اماں لے چادر لے آیا وا چادر میں لے آیا وا قربانی جاوا جدوں ماں نے گل سنی ماں نو دسیا اماں جی ہویا ماں کہن لگی پترا کلمہ تے نہیں پڑھیا عرض کیتی اماں تو کلمے دی گل کرنی وے اللہ دی عزت دی قسم میں تے اپنے دل دا سودا کر آیا اماں تو دے دل دیاں کلمے دیاں گلاں کرنی میں تے اپنا دل بھی سونے نو دے آیا ماں. آؤ مسلمان بھائیو جدوں بچے نے گل کی تھی ماں نے آگیا پھر پتر دس سیو کڈا کہ سونا وے وہ کڈا کہ سونا وے کڈا کہ سونا لگتا جدوں ساری گلاں پھر اس بچے نے سنائیاں نا تے بچے نو ماں کہن لگی پتر پھر منو بھی سونے دی بارگاہ وچ لے جا مینوں بھی سونے دی بارگاہ وچ لے جا. جدوں لے کے واپس آ رہے اللہ دے نبی دی بارگاہ وچ تے سامنے مصطفیٰ نظر آئے. میرے مصطفیٰ نے فرمایا میرے غلامہ ایک ہی کتے ماں نو لے کے آ گیا میں. میری سرکار نے فرمایا تو مینوں پیغام پہ جندا میں تیری ماں نو تیرے گھر آن کے کلمہ پڑھا جاتا. اے حضرت میرے مصطفیٰ دی سیرت وال دیکھ کے لوگاں کلمے پڑھے. اوہی چاچا جنوں اس بچے نے آکھیا چاچا ایک کپڑیاں دا لباس دے دے کہ میں زندگی بھر تیرے دروازے دی چوکیداری کردا رہاں گا پر ملیا کچھ بھی نہیں تکے ملے پر میرے پیارے رسول نے کوئی مطالبہ بھی نہیں کیتا تے پھر بھی سینے نال لایا تے انہوں اپنی رحمت علی چادر بھی دیتی. فرمایا جا پتر لے جا. اے میرے پیارے رسول دی سیرت دیکھ کے انہاں دوواں ماں پترہ نے میرے رسول دی غلامی دا اعلان کر چکا. یہ حضرت اس طریقے نہ زندگی بچ اپنے تے اپنے پیغانے بھی تواڈے نام تے نعرے مارے پھر تو مزہ نہ زندگی گزاری دا.